میں ایہدا حساب لایا کہ جیویں کھاندے نیں نا بلیاں، کتے، ڈڈو تے چوہے، اوہ سنی دا ہوندا سی کہ ایہہ شیواں نا ایہہ لوک کھاندے نیں۔ اوہ ویکھیا وی ایہہ کھاندے آ تے واقعی کھاندے نیں۔ لو جی، ایس ٹائم میں لاؤس توں واپس تھائی لینڈ بینکاک آ گیا تے ایہہ گڈی کرائی۔ گڈیاں ایتھے جیویں اوہ پاکستان کریم چلدی، اوبر چلدی اے نا، ایتھے گریب چلدی۔ اک ہور اے، کی ناں اے ہور، دو ایتھے وی چلدیاں نیں۔ تے ایہہ گڈی انٹرنیٹ توں ای مطلب بک کر کے نا حذیفہ بھائی نے، حذیفہ بھائی جیہڑے نیں اوہ ریحان بھائی دے کزن نیں، امریکہ ہوندے نیں ریحان بھائی، سبحان بھائی ایتھے ہوندے نیں تھائی لینڈ ای۔ تے اوہناں نے، حذیفہ بھائی نے اوکے کیتی، کیونکہ مینوں تے پتہ کوئی نئیں وی کیہڑی زبان اے ایہناں دی، کیویں مطلب آپس چ گل بات کر لیندے نیں۔ ایہہ ہن جدوں دا میرے نال بیٹھا نا، کیمرہ ویکھ کے تے ذرا ایہنے منہ چ زبان پائی اے، نئیں تے میں ایہدا حساب لایا کہ جیویں کھاندے نیں نا بلیاں، کتے، ڈڈو تے چوہے، اوہ سنی دا ہوندا سی کہ ایہہ شیواں نا ایہہ لوک کھاندے نیں۔ اوہ ویکھیا وی ایہہ کھاندے آ تے واقعی کھاندے نیں۔ تے ایہہ تے کیمرہ ویکھ کے تے ذرا کو چپ کیتا وے، ورنہ توبہ، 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 ایہہ تے منہ دے وچ ایہنے زبان پائی نئیں۔ اگے وی چلو ٹیکسی تے ایتھے سفر کیتا اے، لیکن ایہہ بندہ بھائی کتے بہت ای سمجھو کتے بلیاں کھا گیا۔ تے ہن کر گل وچ، اگوں ہسی جانا لسی لین والیاں وانگوں، کر گل ہن، جیویں کہ میرا دماغ کھادا یا کیمرہ ویکھ کے نا، تے اوہ انج جیویں اوہ بندہ ہن اترا نے کانی کانی نظرے ویہندا اے، کہ جیویں گونگی ویہندی اے اودھروں۔ ہیں؟ تے ایہہ جناب، ایس ٹائم اسیں تھائی لینڈ آ گئے آں۔ مینوں پتہ ہن ایہو گل سانی سنجیدہ ہو گیا۔ شریف بچہ بن گیا، شریف بچہ بن گیا۔ آہندا آہو، شریف بچہ بن گیا۔ چل ٹھیک اے، شریف بچہ تاں ہن میرا دل اے کہ جیہڑا تھوڑا سفر اے نا، میں کیمرہ ای آن رکھاں۔ ایہہ جیہڑا میرا کن اے نا، لے دے گیا اے کہ۔ باقی لو جی دوستو، تہاڈے پیار محبت دا بہت شکریہ۔ ایس ٹائم میں لاؤس توں واپس آیا۔ لاؤس بڑا سمجھو شغل لگا اے۔ میں اوتھے کوئی ڈالر چینج کرا بیٹھا ساں۔ لاؤس والیاں دا کم پتہ کی اے؟ اوہ ڈالر چینج کر دیندے نیں، مطلب اپنی کرنسی دے دیندے نیں، لیکن فیر اوہ جیہڑی کرنسی اوہناں دی ہوندی اے نا، اوہدے بدلے ڈالر نئیں دیندے کہ تسیں ڈالر لے کے ملک چوں باہر ٹر جاؤ۔ ڈالر واپس نئیں دیندے، ڈالراں توں اپنی کرنسی کیپ، اوہناں دی کرنسی دا ناں اے کیپ، اوہ دے دیندے نیں۔ اوہ ہن میرے کول کیپ جیہڑے نیں اوتھوں دے بے بہا سن۔ اوہ میں، مطلب اندازہ نئیں سی ہے کہ کنی کر مہنگائی اے یا کی حساب اے۔ اوہ میں کرا بیٹھا، ڈالر چینج کرا بیٹھا۔ اوہ بڑے سارے پیسے میرے کول سن۔ اوہ ہن میں کیہا ایہہ کسے پاسے لگن، لکھ لکھ دا تے نوٹ اے۔ 50,000 دا نوٹ اے، لکھ دا نوٹ اے، 20,000 دا نوٹ اے، 10,000 دا نوٹ اے، 5000 دا، 1000 دا، 500 تک دا نوٹ اے۔ سب توں چھوٹا نوٹ اوہناں دا جیہڑا اے، اوہ 500 دا اے۔ تے اوہ میں کیہا وی ایہہ کیویں مطلب ختم ہون، کیونکہ ایہناں دے جیہڑے کیپ نیں، ایہہ دوجے کسے ملک جا کے تے چینج وی نئیں ہو سکدے۔ یعنی کہ تھائی لینڈ بندہ آئے تے اوہ لاؤس the currency جیہڑی اے نا، اوہ دے کے تے بندہ لے لے، لبھنا کی اے؟ اوہ فیر میں اوتھوں مطلب سمجھو کہ فضول خرچی کافی لئی۔ اوہناں دی جیہڑی سپیشل لاؤس دی کافی اے نا، اوہ ویسے مشہور اے، اچھی کافی ہوندی اے۔ میں فیر اوہ لئی، کوئی دو تن میرے پیار والے نیں، اوہناں واسطے گفٹ لئے۔ میں آکھیا چلو، تھائی لینڈ، کمبوڈیا، ملیشیا، لاؤس، ایہناں ملکاں دے وچوں نا جیہڑے جیہڑے میرے پیارے مطلب کہ ایس چیز دی خواہش رکھدے ہن کہ ساڈے واسطے گفٹ لے کے آویں، اوہناں واسطے فیر میں گفٹ اوتھوں لئے نیں مختلف ملکاں دے وچوں۔ سو میرے دوستو، میرے عزیزو، اللہ دی ذات تہانوں خوش رکھے۔ آخر دے اتے میسج ایہہ دینا چاہنا کہ یار، اللہ جے وسائل دتے ہون نا، تے اوہناں نوں خرچ کرنا چاہیدا اے، دنیا دی سیر و تفریح کرنی چاہیدی اے۔ اج مر گئے، کل دوجا دن۔ تے مویاں دے پچھوں اوہ پاندے کہانیاں، مانا مر جانا اے، پچھوں یاداں رہ جانیاں۔ تے جیہڑا مطلب ایس ٹائم تہاڈا وقت چلدا اے نا پیا، اوہنوں کیش کرو، اوہنوں انجوائے کرو، اور کل دی اینی ٹینشن نہ لوو کہ اج ای تسیں ڈپریشن دے وچ چلے جاؤ۔ ضرور سوچو مستقبل دا، لیکن اپنے دماغ اتے اینا بوجھ نہ پاؤ کہ اج ای تسیں دماغ مطلب پاگل کر لو تے کل فیر اوہ کی آہندے نیں، کل کیہنے ویکھیا۔ لہٰذا اللہ پاک دی ذات تہانوں خوش رکھے۔ بڑیاں ساریاں دعاواں نیں۔ ایہدے نال ای مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ گل تے بڑی جیہی اے کول، ہن مینوں پتہ اے نا کہ جوں ای ویڈیو بند ہوئی تے ویہندا پیا، ایہنے شروع ہو جانا فیر دوبارہ۔ باقی اپنا بڑا خیال رکھیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔